دل دھردا میں نظروں والی ہٹی دے تلے میرا صداقہ بیٹھے وہ ایک مشہور بندہ ہے کارڈ بھی ہوندے وہ جیویں جو اصحاب ادنا سونے بگڑ ویندے لیکن وہ میری تقریر دے دوران آیا تو میں کو نہ لگیا بھی یہ موضوع چھوڑو تو کی بیا سناؤں مگر ہون فرض ہے جے کو نبی رلے سبائے کو چھوڑا ہے جے کو نبی جڑا آدھا کھڑا جدہ میں مرا میں کو غسل کون دے وے علی ہنے ہتھے نال میں کو غسل دے وی جڑے ہتھے نال نبی کو دیتا تے میں کو چاہ ونجی حضور دے روزے تے بارو چارہ کھائے غارے والا آگے آدھے آج مزارے چوی کٹھے برداشت نہ کرے سا جدائی ساری زندگی کٹھے رہ گئے سے علی دروازہ کھول پوے اجازت ملے تے یار دے کٹھے سما ہے نہ تے والا پیچھے جنت بکی دے وے چاہ ونیا ہے لیکن چاہ اتھائی ونیا ہے جدہ رکھے نے سامنے تے آواز دیتے نے بڑھڑا یار کی خواہش ہے جو کٹھے سما دروازہ بھی کھلے آواز آئیے یار کو یار دے کٹھے سماؤ جے کو نبیر لے سما آجے کو نبیر لے سماوے او صدیق جدی یاری دا ذکر قرآن کرے جڑا غار دے وچ نام کنو پیر دنگواوے اول روے تے نبی فرماوے کیوں رنی بھاوے تے اما یاد آگے کیوں رنی بھاوے تے مال یاد آگے دھار کر دے آدھے عربیہ اولاد قربان کراتا ہے ماہی دی ذات بچڑے قربان کراتا ہے عربی دی ذات روندہ تہو بیٹھا اگر میرا وصال تھی ونجے میں مر ونجا میرے یار تے پارے کون دیسی میرے نبی فرمائے صدیق گھبرانا ایڑی بھی کھا ہوں ایڑی بھی کھائیے نبی نے لب مبارک لئیے صدیقہ دے درد ہاں بھی کہنا سید دل ٹھردا پہ پچھلے نعرے دی چاس کہنوے کی دی بلا مروان نعرہ توڑتی آواز اللہ رسول دا تو آپ کو پتہ کہیں نہیں صحیح حضور تو آدھا نا چاہتے میرا نا تھی پتہ کہیں نہیں پنڈی والے جو نا چاہتا ہے وستی آلے نہ جان دے ہن محلے آلے نہ جان دے ہن خود میں حضور دے روزے تے اکھی نال سنی ہوئی گال نہیں میں ڈٹھے موں دے نا دے اتھا نارے کھڑے وج دے ہن خواجہ شریف دے نا محترم نواز شریف صاحب جو آئین نا تے جرنا رحیل شریف جو آئین نا تے اچانک ناریں دی گونج تھی ممتاز قادری زندہ بات میں حریان تھیاں جو حضور دے شہرے تے نا ممتاز دا پیاندہ ڈٹھے مخلوق ممتاز قادری زندہ باز ماگے واوے ممتازہ تے کو تے پنڈی والے نہ جان دے حسین یار دے کھاتے جو لگی آج مدینے چتے دے جنہیں چاشنی ایمان دی پاتی ہے نہ دٹھاوے جائیں حضور دا نا چاہتے تونی ویل چیار تے بہن والا یہ سوال تے ہونے نہ قبر دے وچ آخری جو ما کنتا تقول فی حاضر راجل یہ دسویں سونے چہرے والے دے بارے تو کیا آدھا ہمیں تے جدہ ہنے کو سوال تھی آہو سی عشق دی بات ہے میں تسا کو پوچھدا تونی ہاتھ رکھان دا پتر علامہ اقبال سماتے کھڑا آدھا جو آج اقبال کنو عشق دے وچ بازی کی تھی جیل دے وچ نبی مکھڑا دکھاوے معلوم ہویا جن نے لذت ایمان دی پاتی ہے ذاکت و مل ایمان من رضی باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا والقوم دی گال نہیں وے ہوندی رنگ دا کالا ہا کعبہ تلے ہا چڑھیا چھت کھڑا سبحان اللہ ما حق الوالدین اللہ والدہما نبی سی فرمائے ہندے والدین ہندے کیتے ہما جنتوں کا و ناروں کا جنت بھی ہے تے جہنم بھی ہے حضوروں کی میں فرمایا ماں پیو کو راضی چا کیتے تے جنت گھن گے اگر ماں پیو کو ناراض چا کیتے تے جہنم گھن گے عالم کیوں نہیں کاری کیوں نہیں لازمی نہیں جو ماں رابیہ بصری ہوئے تونی ماں لے پا پولا دیوان والی ہوئے ماں ہوں دیئے ماں دا شان اچھائے جنہیں دے والدین حیات
اللہ انہیں دے سایہ قائم رکھے ادھے میں وال دیکھو جنہیں دے والدین ٹر گن اللہ انہیں دی بخشش فرما جدہ دکھا تھی میں اماں دی قبر تے گیا کر دکھیں دا حال سنایا کر تیری اماں ہون بھی سن دی پیے سبحان اللہ مٹی نہیں مل ویندے اے نہیں جو کچھ آئے نہیں سن دے بس قبر چ گیا تے بس ختم اللہ دی قسم ہے کئی کی ایسا قبراں وی ہوندے ہیں خوش نصیب ہوندے ہیں کہ تھویں سامتے جنت دے دے پہ ہوندے سبحان اللہ ایسے خوش نصیب ہوندے ہیں حدیث رسول اللہ ہے جدا بندہ کامیاب تھی ونجے نا تے جنتی بچھونے تلے وچ ویندن قبر کھلی تھی ویندی ہے بلا آواز آندی ہے وفتحو لہو بابن الی الجنہ اتھوں دروازہ چا رکھو جو اتھوں میرا بندہ جنت دیکھے جنت اتھوں پیا دیکھے ان میں تسا کو پوچھدا بڑے سیانے بیٹھے وے مخلوط مجمع کہیں دا دل نہیں دکھیندا ہے تے رسول اللہ دا فرمان جنجا کلمہ پڑھ دوں ہے تے حسین دے نانے دا فرمان ہن امتی جتھا ستا پیا ہووے پاکستان دے کہیں کونے دے وچ اچھا کئی کی شرفا بیٹھے نہ دن جت اجنا سا مرونا سا کوتھا دفنا ہے جتا حافظ ڈھیر دفن ہوئے کیوں حافظ دے صدقے اللہ دی رحمت بہانے گلین دیئے کرم تھی سی کئی کیا دن جتا با عمل عالم ہوئے سا کو ہوں قبرستان دفنا ہے گنہگارے سے عالم دے صدقے کئی آدن کوٹ مٹھن دفنا ہے کئی آدن قبلہ عالم دفنا ہے کئی کتھا دن جتا قبلہ عالم ہوئے اتھا رحمت وستی ہے جتا غزالی زما ہوئے ہوں دے صدقے رحمت وستی ہے جتا